السلام علیکم جی، لکھاں درود نبی پاک تے اوہناں دی آل تے۔ اک میاں محمد بخش سرکار دا شعر اے کہ دانشمنداں نوں کدی سپ نہیں لڑدا اک کھڈوں دو واری، مڑ مڑ اوہ دھوکھا کھاندے، مت جنہاں دی ماری۔ اج اک معلوماتی جیہی پوسٹ اے، سپ دے بارے تھوڑی جیہی نا تہاڈے نال گل شیئر کرنی اے۔ سپ بڑے بڑے خطرناک وی ہوندے نیں، تہانوں پتہ اے، ایڈے ایڈے خطرناک ہوندے نیں، زہریلے، کہ اوہ انسان نوں لڑ جان تے انسان دی موت واقع ہو جاندی اے۔ کئی جیہڑے نیں اوہ لڑدے نہیں، انج دے ہوندے نیں وڈے وڈے سپ کہ پورا پورا بندہ ای اوہ کھا جاندے نیں، پورے پورے جانور۔ ویڈیو دے وچ وی تساں کئیاں چ ویکھیا ہونا کہ پورا پورا جانور ای نا سپ کھا جاندا اے۔ اوہ سپاں دیاں کئی قسماں نیں۔ اک قسم سپاں دی ایس، ویکھو نا، کوئی وی معلوماتی گل میرے کول آوے نا تے میرا دل کردا کہ میں سب توں پہلاں تہاڈے نال شیئر کراں۔ تسی مہربانی کردے او، میری ویڈیو وی ویہندے او، لائک کمنٹ وی کردے او، تے اس لئی دل کردا کہ سپاں دی اک قسم ایسی وی ہے وے کہ جیہڑا دنیا دا سب توں وڈا اور خطرناک سپ، ہر سیکنڈ چ 1.5% ودھدا اے۔ اوہ سپ ایڈا کو زہریلا ہوندا اے کہ اوہ اگر اپنے آپ نوں اوہدا منہ لگ جاوے نا یا لڑ جاوے اپنے آپ نوں تے مر جاندا وے، ایڈا خطرناک اوہ سپ ہوندا اے۔ اوہ سپ پیلیاں شیلیاں یا جنگلاں چ نہیں ہوندا، بلکہ موبائلاں چ ہوندا اے۔